چن چڑھیا ماہ رمضان دائے میرے اللہ دے مہمان دائے ہویاں بند شیطانیاں شیطان دیاں واہ رونقاں ماہ رمضان دیاں میرے اللہ دے مہمان دیاں اے تا رحمت والا مہینہ جے اے تا رحمت والا مہینہ جے نالے برکتاں بریا خزینہ جے راتاں آ گئیاں رب نو منان دیاں واہ رونقاں ماہ رمضان دیاں اور صدقے جاواں دل مومنہ دے پر نور ہوئے دل مومنہ دے پر نور ہوئے وچ خوشیاں دے مسرور ہوئے سن سن کے آیتاں قرآن دیاں واہ رونقاں ماہ رمضان دیاں اور قربان جاواں ویلے آن والے نے کتے سحری کتے افطاری کتے سحری کتے افطاری ہر پاسے جنت تیاری ہر پاسے جنت تیاری رحمتاں رب دیاں ٹھاٹھاں مار دیاں واہ رونقاں ماہ رمضان دیاں میرے اللہ دے مہمان دیاں اور کرنا کیے نوجواناں میرے ویر میرے بھائی آج ہی جذبہ پیدا کر لے رکھ روزہ کر لے قیام تو کہو انشاءاللہ رکھ روزہ کر لے قیام تو رج رج کے پڑھ لے قرآن تو رکھ روزہ کر لے قیام تو رکھ روزہ کر لے قیام تو رج رج کے پڑھ لے قرآن تو راواں کھلیاں نے جنت نو جان دیاں واہ رونقاں ماہ رمضان دیاں اور بڑے پیار دے نال عرض کرنا چاہنا ہندی رب دی عام منادی ہندی رب دی عام منادی لے لو جہنم کولو آزادی ہندی رب دی عام منادی کرو بدیاں دی بربادی راتاں آ گئیاں ہنجو بہان دیاں واہ رونقاں ماہ رمضان دیاں